ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذين يحبون تشيع الفاحشة بالذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون اپنے آقا تو بھول بیٹھا اے ظالم کیا دنیا میں آنے کا مقصد تیرا اپنے اللہ کو بھول بیٹھا اے ظالم کیا دنیا میں آنے کا مقصد تیرا نیند غفلت کی ایسی ہے سویا ندام چھن گیا ہے ہاتھوں سے مکتب تیرا ہر قسم دی اللہ کم الحاکمین دی حمد و ثنا تو بعد پیارے نبی کریم جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پہ درود و سلام حضرات و حاضرین میرے ذمہ جو موضوع لگایا گیا ہے وہ ہے معاشرے کی اصلاح میں بڑے اختصار دے نال کیونکہ وقت قلیل ہے وقت دی قلت دی وجہ تو میں اپنے وقت نو مد نظر رکھ دے ہویا چند منٹاں دے اندر کچھ باتاں تساں احباب دے سامنے رکھنا چاہنا اور انشاءاللہ اپنی بات تو ہاڑے سامنے پیش کر کے انشاءاللہ تساں تو اجازت چاہواں گا اللہ کم الحاکمین دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ کم الحاکمین میں نو صحیح معنی دے اندر بیان کرنے اور توہانو صحیح معنی دے اندر سمجھنے دی توفیق عطا فرمائے اے آج دی کانفرنس 12 مئی بروز اتوار سن 2019 عظیم الشان ایک کانفرنس ہے نئی آبادی کوٹ اکبر خان دے باسیوں تساں احباب دے سامنے میں اللہ دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک مقام بیان کیتا ہے اس مقام تے اللہ کا الحاکمین نے معاشرے دی اصلاح تے روشنی ڈالی میری بات نو غور دے نال سن دے جانا اس معاشرے دی اصلاح واسطے دنیا دے اندر کم و پیش 1,24,000 پیغمبر تشریف لائے صرف اور صرف
ہر نبی دے دنیا تے آن دا مقصد یہی سی کہ معاشرے دی اصلاح ہو جائے، لوگاں دے عمل درست ہو جاؤ، لوگاں دے اعمال ٹھیک ہو جاؤ، لوگاں دے ذہن درست ہو جاؤ، لوگاں دے فعل ٹھیک ہو جاؤ، لوگاں دے دلاں دے زنگ اتر جاؤ، اور لوگ ایک اللہ دو ماننے والے ہو جاؤ، اور لوگ پیغمبر دی تابعداری کرنے والے بن جان۔ تو پیارے بھائیو، معاشرے دی اصلاح کس طرح ہوئے گی؟ آج میرا اور تہاڈا ساریاں دا فرض ہے کہ ہر انسان، ہر بندہ اپنی گریبان دے اندر جھانک کے دیکھے کہ میں کس معاشرے دے اندر رہ رہا اور میری ذمہ داری کیا ہے، اسلام دے دائرے دے اندر میرے ذمہ موضوع کیا ہے، میری ڈیوٹی کیا ہے، میرا دنیا دے اندر آن دا کیا مقصد ہے، کیا میں اپنی اصلاح کر رہے ہاں، کیا میں اپنا عقیدہ درست کر کے دنیا دے اندر زندگی گزار رہے ہاں، کیا اپنے کسی مسلمان بھائی دی اصلاح کر رہے ہاں، کیا کسی نو تبلیغ کر رہے ہاں، کسی عقیدہ ٹھیک کرن تے روشنی ڈال لے ہاں۔ اے میری اور تہاڈی دونوں افراداں دی ذمہ داری، اور رل کے اللہ دے قرآن دی طرف جائیے تو ان میں اللہ دے کچھ مقام دی سیر کراما کہ الہ العالمین نے قرآن مجید دے اندر کس کس مقام تے عقیدے دی اصلاح تے روشنی ڈالی ہے۔ پہلا مقام جڑا میں تساں احباب دے سامنے بیان کیتا ہے، ذرا غور دینا سماعت فرمانا، میرے اللہ نے میرے اور تہاڈے عقیدے دی اصلاح فرمائی ہے۔ اللہ فرماندے نے ان الذین یحبون تشیع الفاحشہ، ان الذین یحبون تشیع الفاحشہ فی الذین آمنوا لہم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ لوگو الہ العالمین دے قرآن اعلان فرمایا، او لوگو میری زمین تے رہن والے ہو، کائنات دے اندر بسنے والو، الہ العالمین کس چیز دا اعلان ہے؟ اللہ فرماتے نے سنو ذرا غور دے نال دھیان فرماؤ، ان الذین یحبون ان تشیع الفاحشہ، لوگو میری دنیا دے اندر میرے کچھ ایسے بھی بندے نے جڑے عقیدے دی اپنی بھی اصلاح کر رہے نے، جڑے لوگاں دی بھی اصلاح کر دے نے، کچھ ایسے بندے نے جنہوں اللہ نے ایمان دی دولت نصیب فرمائیے، کچھ ایسے بندے نے جنہوں اللہ نے جنت دے ٹکٹ عطا فرمائے نے، کچھ ایسے بندے نے اللہ نے جنہاں دے معاشرے دے اندر اصلاح فرمائی ہے، لیکن کچھ دوسری جانب انہاں دے الٹ کچھ ایسے بھی گروہ نے دنیا دے اندر، کچھ ایسے بھی لوگ بستے نے کہ جڑے ایمان والے نے انہاں دا ایمان انہاں نو چنگا نہیں لگدا، انہاں ایمان والیاں دی تبلیغ انہاں نو چنگی نہیں لگدی، اے جڑے معاشرے دی اصلاح کردے نے انہاں لوگاں نو انہاں دی تبلیغ اچھی نہیں لگدی۔ وہ لوگ کیڑے نے جڑے تواڈے معاشرے نو تباہ کر رہے نے، وہ لوگ کیڑے نے جڑے معاشرے دی بربادی دا دن رات سوچ رہے نے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام دے درمیان تشریف فرما نے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے قرب قیامت دی نشانیاں بیان فرمائیاں، قرب قیامت تے غور کردیاں ہویا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ، میری امت دے لوگ ایک وقت آئے گا، میری امت دے لوگ سابقہ امتاں دے طریقے تے چل پڑن گے، میری امت پہلیاں لوگاں دی روش اختیار کرن گے۔ صحابہ کرام نے فرمایا اللہ دے نبی جی پہلی امتاں دے کیڑے لوگ نے؟ کیا یا رسول اللہ یہود و نصارا یا کوئی اور امت دے لوگ؟ فرمایا ہاں میرے صحابہ پہلیاں امتاں تو مراد یہود و نصارا دے لوگ نے۔ فرمایا اگر یہود و نصارا، اگر یہودی عیسائی کسے چوہے دی بل دے اندر بھی داخل ہون گے تے فرمایا میری امت دے لوگ بھی انہاں دی پوری پوری نقل کرن گے، میری امت دے لوگ بھی یہود و نصارا دے پیچھے چلن گے۔ اگر یہودی گانا بجائے گا تے میری امت دے لوگ بھی گانا بجان گے، اگر یہودی داڑھی منائے گا تے میری امت دے لوگ بھی داڑیاں منان گے، اگر یہودی دین دے اندر بےہودہ باتاں کرے گا تے میری امت دے لوگ بھی کرن گے۔ یہودی گلیاں فلماں تے ڈرامے ایجاد کرے گا، گلیاں فلماں ریکارڈ کرے گا، میری امت دے لوگ بھی انہاں دے پیچھے جان
جان گے اگر یہودی گالیاں دے گا تے میری امت دے لوگ بھی انہاں دے پیچھے جان گے اگر یہودی ٹی وی تے ایسیاں سیڑھی جیسیاں بیماریاں ایجاد کرے گا میری امت دے لوگوں نہ دی پیروی کر دے ہون گے یہودی خباثت میری امت دے اندر پھیلائے گا میری امت انہوں تسلیم کرے گی میری امت انہوں دے نقش قدم تے چلے گی ان الذین یحبون تشیع الفاحشۃ او مسلمانوں تو اڈے خلاف یہود و نصارا دن رات پروپیگنڈے کردا رہندا ہے کہ اے مسلمان دیاں طاقتاں بہت زیادہ ہو گئیاں نے کہ مسلمان نو اللہ نے عقیدہ توحید عطا فرمایا تے مسلمان کسے تو زیر نہیں ہو سکدا مسلمان جس دے نال بھی جنگ کردا ہے اللہ فتح عطا فرمادا ہے اے دی وجہ کی ہے مسلمان دے سامنے اگر یہودی آیا تے اللہ نے زیر کر کے چھڈیا اگر مسلمان دے سامنے مجوسی آیا تے اللہ نے زیر کر چھڈیا ان دی وجہ کی ہے ان دی وجہ کی ہے اللہ کا الحاکمین نے آخر الزمان پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی امت نو اللہ نے دین اسلام عطا فرمایا ہے اللہ نے عقیدہ توحید عطا فرمائی ہے یہ ساریاں طاقتاں توحید دیاں نے یہ ساریاں طاقتاں اچھے عقیدے دیاں جدو مومنہ تیرا عقیدہ درست ہو جائے گا تیرے سامنے کفر دا پہاڑ نہیں رہ سکے گا جدو تیرا عمال درست ہو جان گے تیرا معاشرہ ٹھیک ہو جائے گا جدو تیرے عمال درست ہو جان گے تیرے گھر دے اندر اللہ رحمت دا نزول فرمائے گا لوگوں اپنے گھراں دے اندر یہود و نصارا دی ایجاد نو دور کر دو لوگوں اگر معاشرے دی اصلاح چاہندے ہو اگر اپنا معاشرہ درست کرنا چاہندے ہو تے اپنے گھراں دے اندر یہود و نصارا دیاں ٹیبل تے کی سیڑیاں تے ٹی وی رکھے ہوئے جڑیاں یہودی دی ایجاد ہے اے دن رات تھوڑے ایمان تے اسلام تے ڈاکہ ڈال رہے ہیں جدو یہودی اپنی ایجاد تھوڑے سامنے پیش کردا تے بڑے شوق دے نال پسند کردے ہو جدو اپنا اسلام انہاں تے پیش کردے ہو تے گوارا نہیں کردا جدو انہاں دے سامنے اسلام دی دعوت پیش کردے ہو تے شودی ٹکر لیندا ہے وہ تیرے اسلام نو رد کر کے رکھ چھڑدا ہے مگر تو ان دی ایجاد نو بڑا پسند کرنا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی پشین گوئی پوری ہوگی کہ ایک وقت ایسا آئے گا میری امت دے اندر گانے بجانے دے آلات عام ہو جانیں گے ایک وقت آئے گا میری امت دے اندر معاشرہ بڑا خراب ہو جائے گا ایک وقت آئے گا میری امت دے لوگ شراب نوشی بڑے پیار تے شوق نال کر دے ہون گے ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون وہ لوگوں آؤ اللہ دے قرآن دی طرف اپنے عقیدے دی اصلاح کر لو اور رب دا قرآن تیرے عقیدے دی اصلاح واسطے نازل ہویا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیعت تیرے اصلاح واسطے ہوئی ہے میں جناب بات کر رہا کہ اللہ دا قرآن تو آڈی اصلاح واسطے آیا ہے لوگوں تو آڈا معاشرہ کی میں ٹھیک ہوئے گا جدو گھران دے اندر اسلامی قانون نافذ ہو جائے گا جدو گھران دے اندر اللہ دا قرآن آ جائے گا جدو گھران دے اندر پیغمبر علیہ السلام دا فرمان آ جائے گا وہ دو تو آڈے گھران دے حالات بدل جان گے وہ دو تو آڈی اولاد دی تربیت اصلاح ہو جائے گے جدو گھران دے اندر نماز دا دور دورہ ہو جائے گا شیطان نس جائے گا جدو گھران دے اندر اللہ دا قرآن پڑھو گے معاشرہ ٹھیک ہو جائے گا جدو گھران دے اندر تہجد دا اہتمام کرو گے تو آڈے گھران دے اندر لڑائیاں تے جھگڑے ختم ہو جان گے جدو دین دے مطابق زندگی نو ٹال لو گے انشاءاللہ معاشرہ ٹھیک ہو جائے گا دیکھو اللہ نے ایک بندے روز نو اللہ نے ایک نیک نورینا بیٹا عطا فرمایا یہ بچہ تھوڑا جا بڑا ہویا تے باپ نے اس نو بہلا رہا جھولے جھولا رہا ہے یہ بچہ چھوٹا جا بڑا ہویا تے باپ نے ہندی تربیت خراب کر چھڑی وہ کس طرح بچے نے گالیاں دینیاں شروع کی دیاں تے باپ مسکرا کے ہندی حوصلہ افزائی کر رہا ہے بچہ تھوڑا جا بڑا ہویا
تے باپ نے نماز دے واسطے مسجد دے اندر نہیں بھیجیا اے بچے دی تربیت خراب ہو گئی معاشرہ خراب ہو گیا جدو بچہ جوان ہو گیا تے باپ نے اینو گل کہی تے بچے نے انکار کر چھڈیا اے او دو باپ دی نافرمانی تے بچہ اتر آیا کیونکہ اس دی اصلاح نہیں کیتی ہے جدو اصلاح نہیں کیتی تے معاشرہ خراب ہو گیا جدو معاشرہ خراب ہو گیا تو اللہ دی پھر اللہ دے غصے بندے تے اتر پیندے نے پھر اللہ دی ناراضگیاں بندے تے اتر جاندیاں نے او لوگو اپنے گھراں دی اصلاح کرو اپنی اولاد دی اصلاح کرو دین دے معاملے دے اندر او دین دے تحت اپنے بچیاں دی تربیت کرو اللہ دا قرآن ایک اور مقام تے بیان کر رہا ہے اللہ فرماتے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون اللہ فرما دے لوگو جڑیاں توانو تکلیف آدیاں نے تواڈے برے اعمال دی وجہ تو آندیاں نے اگر توانو فاقے آندے نے تو تواڈے برے اعمال دی وجہ تو اگر تواڈیاں روزیاں کم ہو جاندیاں نے تے تواڈے غلیظ اعمال دی وجہ تو اگر تواڈے گھراں دے اندر لڑائیاں پیندیاں نے تے تواڈے برے اعمال دی وجہ تو اگر اسمان تو بارشاں رک جاندیاں نے تے تواڈے برے اعمال دی وجہ تو اگر اولاد نافرمان تے تواڈے برے اعمال دی وجہ تو میں تے پھر انج کر کے کیا کردا ہونا ہو جے باپ جاہل ہو جے اولاد اینا تو معاشرے نو ہونا کی مفاد جے ہو جے باپ جاہل ہو جے اولاد اینا نو معاشرے دا ہونا کی وفاد گھر وچ آیا نہ کوئی دین اسلام میں فلم ڈرامے ادا ہویا کم عام میں پڑھیا نہ کدی آپ قیدا تے قرآن اوہ جی اولاد ہوئی جاہل ندان لوگوں گھراں دے اندر جدو آپ نماز پڑھو گے تے اولاد بھی نماز پڑھے گی جدو تسی نمازی بن جاؤ گے تے بیوی بھی نماز پڑھے گی جدو تسی نمازی بن جاؤ گے تے بیٹی بھی نماز پڑھے گی جدو تسی نمازی بن جاؤ گے تے تواڈے رشتہ دار بھی نمازی بن جان گے جدو تسی نیک اعمال کرو گے تے معاشرہ درست ہو جائے گا لوگوں جدو معاشرہ درست ہو جائے گا اللہ رحمتاں دے دروازے کھول دے گا وہ کیڑی جگہ تے لکھیا تسی کہو گے قاری صاحب کیڑی جگہ تے رحمتاں دے ذرا سانو دروازے تے دکھا دیو میں اقلا دے قرآن دا ایک اور مقام بیان کرنا اللہ فرما دے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتِ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ اللہ فرما دے او پنڈا تے شہراں والے ہو اگر تہاڈا معاشرہ درست ہو جائے اے دیہاتاں والے ہو اگر تسی نیک بن جاؤ اگر تسی اپنے اعمال درست کر لو اگر تسی اپنے گھراں دے اندر دین دا نظام قائم کر لو اگر اپنے گھراں دے اندر حدیث مصطفیٰ تے عمل شروع کر دیو اللہ فرما دے عمل کرنا تہاڈا کم ہے میں آسماناں تو تہاڈے تے رحمتاں دے دروازے کھول دیواں گا لیکن جدوں تسی اسلام دے قانون تو باہر نکل جاؤ گے جدوں تسی اللہ دی نافرمانیاں تے اتر جاؤ گے جدو پیغمبر دی حدیث دے انکاری بن جاؤ گے اللہ فرماتا پھر میں آسمان تو تواڈے تے عذاب نازل کر دینا وا عذاب کس شکل دے آندا ہے کدی بھوک دی شکل دے اندر عذاب آیا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا مطلب کہ حق کے اہل حدیث محمد رمضان محمدی صاحب
میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ حکم الحاکمین دے سامنے دعاواں فرمائیاں الہ العالمین جس طرح یہودیاں دیاں شکلاں تو بگاڑ کے رکھ چھڑیاں اللہ جس طرح سابقہ امتاں یہ تو نے شکلاں بگاڑ چھڑیاں تے زمین دے اندر دنا سا چھڑیا ہے اللہ میری امت دیاں شکلاں مسک نہ کریں اللہ میری امت دے عذاب نازل نہ فرماویں الہ العالمین دا اعلان آیا میرے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے سونے محبوب جی تیری دعا اللہ نے قبول کر لی ہے مگر ایک گل یاد رکھی سونے تیری امت دیاں شکلاں میں مسک نہیں کرانگا مگر ایک دعا قبول نہیں کرانگا یا اللہ او کیڑی دعا ہے فرمایا سونے تیری امت دے لوگ جدو گناہ کرنگے جدو ظلم و زیادتیاں کرن لگ جاگے ادو میں انہاں نوں عذاب دے جھٹکے مار کے انہاں دی اصلاح کردا رہاں لوگو اج حالات حضرات ذرا غور کرو نا اج دے معاشرے دے اندر بے شمار بے حیائی تے فحشی دا دورہ ہے اج ہر گھر دے اندر سگریٹ نوشی تے تمباکو نوشی چل دی پئی ہے اج ہر گھر دے اندر پاؤڈر تے شراب تے بھنگ تے چرساں دا دورہ ہے اج کوئی گھر نہیں جس دے اندر کیبل نہ لگی ہوئے بے حیائی دی جڑ ہے اج کوئی گھر نہیں جس گھر دے اندر ٹی وی نہ ہوئے بے حیائی دا اڈا اج کوئی گھر نہیں جس گھر دے اندر کیبل نہ ہوئے یہودی دی ایجاد ہے اے یہودی او قوم ہے جن دے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے نہ تے اللہ نے رحمانات لعنت نازل فرمائی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا لوگوں یہود و نصارہ او لعنتی قوم میں انہاں دے وچ جدوں بھی کی دنیا دے اندر نبی آندا جدوں انہاں دا پیغمبر دنیا تو فوت ہو جاندا اے اس اپنے پیغمبر دی قبر نو سجدہ گاہ بنا لیندے اگر انہاں دے اندر کوئی نیک بندہ فوت ہو جاندا تے اون دی قبر نو سجدے کرنے شروع ہو جاندے اس واسطے میرے اللہ نے انہاں تے لعنت نازل فرمائی ہے اے لعنت دا سبب کیوں بنے نے انہاں نے شیطان دی پیروی کر لئی ہے یہود و نصارہ تے اللہ نے لعنت اس واسطے نازل فرمائی کیونکہ انہاں شیطان دی پوجا کیتی ہے شیطان کون خبیث ہے شیطان کیڑا بے ایمان ہے اللہ دا قرآن اعلان فرماندا ہے میرے نال میں تانوں اللہ دے قرآن دا ایک اور مقام دی سیر کرواواں الہ العالمین فرماندے نے یا بنی آدم قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم ورشا ولباس التقوی ذالک خیر ذالک من آیات اللہ لعلہم یذکرون اللہ فرما دینے لوگو اے آدم دے بیٹے میں اللہ نے اسمانہ نو تھوڑے تے لباس نازل فرمایا تھوڑی زینت واسطے میں لباس نازل فرمایا تھوڑی خوبصورتی واسطے میں تھوڑا جسمانی بھی لباس نازل فرمایا تے تھوڑا روحانی بھی لباس نازل فرمایا ہے روحانی لباس کیڑا ہے لباس تقوی اللہ نے تھوانو تقوی دا لباس پہنایا ہے اللہ نے تھوڑے جسم تے خوبصورتی واسطے لباس پہنایا ہے او لوگو اللہ دا قرآن اعلان کرتا ہے لوگو اپنے عقیدے دی اصلاح کر لو لوگو تقوی والے بن جاؤ تے اپنے لباس درست کر لاؤ اپنے جسم دا لباس بھی درست کرو جسم دا لباس کیڑا ہے جدو آدم علیہ السلام نو الہ العالمین جنت و زمین تے اتاریا تے باپ آدم علیہ السلام درختاں دے پتے توڑ کے اپنے جسم تے ڈھاپنے شروع کر چھڑے جسم تے اپنے پتے لانے شروع کر چھڑے الہ العالمین نے فرمایا اے آدم ایک ہی کر رہے ہیں اے پتیاں نو اپنے جسم تے کیوں لپیٹ رہے ہیں اللہ حکم الحاکم نے فرمایا آدم پتے کیوں لگا رہے ہیں باپ آدم علیہ السلام نے فرمایا الہ العالمین میں پتے اس واسطے لگا رہے ہیں کہ تو میرا اللہ میں نو تیرے تو شرم آدھی کیونکہ میرا جسم ننگا ہے لوگو
जिस्म नंगा है अल्लाह मैनू तेरे तो शर्म आंदी है ते आज दे माशरे दे अंदर लिबास भला चेक करो खा नबी अलैहि सलाम ने फरमाया बात खत्म कर लगा टाइम पूरा हो गया कदी अल्लाह ने फिर मौका दिता ते इंशाअल्लाह गल करांगे फिर भी तफसील इंशाअल्लाह कदी गुफ्तगू दा मौका मिले ते कर लवांगे मैं ऐसी बात इत्तफाक करन लगा वा इलाहुल आलमीन ने फरमाया लोगो मेरे नबी अलैहि सलातो सलाम ने फरमाया कुर्बे क़यामत ऐसे लोग आणगे जेड़े जिस्म ते लिबास पहनणगे मगर जिस्म नंगे नजर आणगे लोगो घरां दे अंदर तुसी अंदाजा कर लो बच्ची नु कपड़ा लेके देना ते ऐसा लिबास है कि जिस्म नजर आ रहा है बीवी कपड़ा पहन दी है ते जिस्म नजर आ रहा है बेटी कपड़ा पहन दी ते जिस्म नजर आ रहा है बच्चा कपड़ा पहनदा ते औरतां दी मुशाबत कर रहा है बीवी कपड़े पहन दी है ते बेहयाई उनदे जिस्म ते नजर आ रही है जबकि अल्लाह दा कुरान फरमांदा लिबास तकवा लोगो तकवे दा लिबास पहन लो जदों तकवा इख्तियार कर लोगे थोड़ा माशरा ठीक हो जाएगा अल्लाह मेरे समेत अपनी और तुहाडी इस्लाह करने तौफीक अता फरमाए भाइयों जो कोई सुनया सुनाया अल्लाह अपनी बारगाह अंदर कबूल फरमाए व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।